تے میرے آقا و مولا غزوہ خندق تو واپس آن، ہائے ہائے ہائے، اجے حضور ایک طرفوں سر دھوتا سی تے جبریل پھر آ گئے سن، انہاں کہا حضور اجے ہتھیار تساں اتار دیتے میں تو نہیں اتارے۔ میرے آقا نے فرمایا کیا چاہتے ہو؟ کہا کہ بنو قریظہ کا پہلے فیصلہ کرے۔ جی اجے تو صحابہ سامان بھی نہیں سی اتارے آتے، میرے آقا نے فرمایا بھی صحیح، فرمایا انا صحابی جہدن، فرمایا میرے جبریل میرے غلامہ بڑی مشقت کر دی، پہلے خندق کھودی، پھر مٹی ڈوئی، پھر پیڑ تے پتھر بننے تے 4 نمازاں رسول اللہ دیاں رہ گئیاں سن غزوہ خندق دے موقع تے، زور دی بھی حضور دی نماز قضا ہو گئی، عصر دی بھی قضا ہو گئی، کافر اپنے گھوڑے لے کے خندق دے اس کنارے تے آ گئے، انہاں کہا اسی خندق پار کر کے حضور دے غلامہ تے حملہ کرنا ہے۔ میرے آقا خود بھی پیرا دیندے رہے، تو دین دا کی پیرا دیتا؟ جدو اوکھا ویلا آیا تو لمحہ پہ گیا؟ حضور خود پیرا دیتا خندق دے موقع تے، حضور نے نہیں فرمایا کہ تسی پیرا دیو میں نماز پڑھا ہاں، حضور دیاں 4 نمازاں رہ گئیاں خندق والے دن قضا ہو گئیاں، سارے صحابہ حضور نال اوتھے پیرا دیندے رہے، اوکھا ویلا دین تے آیا حضور خود پیرا دیتا، تو دین دا کی کیتا ہے؟ جدو اوکھا ویلا آوے تے لو جی سپیکر اتار کے لے جاؤ جی، اے اوکھا ویلا آوے تے لو جی میں جی تقریر نہیں کراں گا، کیوں نہیں کرے گا تو تقریر؟ ایک تھاندار دے کہن تے اسی میلاد بند کر دئیے؟ اے انہوں اگر اتھے بیٹھے آ تو آوے وہ حدیث سناوے جڑی میں سنائی تے میں اتھے بہ جانا میں تقریر کرے حدیث دی۔ اسی دین چھڑ دئیے، اسی بھی کدی تیرے تھانے چاہیا بھئی تو کتنی رشوتاں لیندا، تو کیڑے کیڑے غلط پرچے درج کرنا، تے تو دین تے پابندی لانا چاہنا، انج نہیں ہوئے گا۔ ساڑھے فقیران تے پھانسی تے پھندے ہوتے بھی کیا اے لبے بام بھی پکارا، سرے دار بھی صدا دی، میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں۔